بسم اللہ الرحمن الرحیم۔ ان بلا تقیر بلا تمہید میں دعوت خطاب تے آنگا مقرر ذیشان محقق اسلام مفسر قرآن واعظ کش الہان مصنف کتب کثیرہ حضرت مولانا پروفیسر الشیخ عبد المنان راسک حفظہ اللہ تعالی وان اپنے مختصر انداز کے اندر عالمانہ فاصلانہ خطاب فرمان گے محترم جناب حضرت مولانا عبد المنان راسک صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ احباب گرامی قدر، اپنی طبیعت دے علالت دے باوجود حسب وعدہ حافظ احمد علی صاحب اور نہایت ہی قابل قدر عبدالاحد محمدی صاحب انہاں دی دعوت دے دوسری دفعہ تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ تواڈی آمد دی بہت زیادہ خوشی ہے، اور اس نالوں بڑھ کے اس بات کی خوشی ہے کہ تسی دیکھ رہے ہو کہ علاقہ بھر دے مہمانان گرامی قدر علماء کرام وہ بھی تشریف فرمان ہیں۔ استاذ القراء والحفاظ والمجودین قاری المقری قاری محمد ادریس ثاقب صاحب حفظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمان ہیں۔ میں انشاءاللہ الرحمن طبیعت دی سخت ناسازی دے باوجود بڑے اختصار دے نال جو پیغام دینا چاہنا توجہ مرور ہے۔ دعا کر لئیے اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے۔ اللہ پاک جنہاں نے اجدہ اتنا خوبصورت دل نشین پروگرام رکھے اللہ ایک محنت اپنی بارگاہ اندر قبول کر کے ساڑھے زندگی پر دے سارے گناہ معاف کر دے۔ ادھے بولے ہو ادھے چوپ ہو، نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ مسافر دی دعا رد نہیں کر دے۔ اس حدیث اندر کوئی شک نہیں، اللہ قبول کر دے، اے دے اندر کوئی شک نہیں۔ تے کتھے فیصلہ باد ہے تے کتھے تہاڈا پنڈ ہے، میرے مسافر ہون اندر بھی کوئی شک تے تہاڈی آمین چ شک کیوں؟ طبیعت میری خراب ہے تہاڈی تے نہیں، آمین تے کہو نا۔ اللہ ساڈا پروگرام قبول کر کے سانو معاف کر دے۔ اللہ اج دے اس پروگرام دی برکت نہ ساڈے مستقبل دیاں پریشانیاں دور کر دے۔ اللہ سونیا تیری بارگاہ دی پیشی برحق ہے، جویں اج دی رات اندر کوئی شک نہیں، میں بیان کر رہے ہیں کوئی شک نہیں، ایک قابل عزت لوگ سن رہے ہیں کوئی شک نہیں۔ اسی طرح اللہ تیری بارگاہ دی پیشی بھی برحق ہے، جدو اللہ تیری عدالت ساڑی گناہگاراں دی پیشی ہوئے اللہ پاک اسیں حساب نہیں دے سکتے، دنیا تے حساب کر دینے ہیں۔ ساڑھے جیا گناہگار خطاکار بدکار سیاکار نکمہ کوئی نہیں، لیکن اللہ پاک جنہیں دنیا تے پردہ پوشی فرمائی جے، اس طرح قیامت والے دن پردہ پوشی فرما کے سانو بغیر حساب سے اپنی جنت دا داخلہ نصیب فرما، بغیر حساب سے جنت دا داخلہ نصیب فرما۔ یہ جھگڑے والی آمین نہیں، گھبراؤ نہ، جھگڑا اودے چ بھی نہیں، ایویں پا دیتا ہے آمین جگہ دا جھگڑا ہے دا معنی پتہ کی ہے؟ اللہ قبول کر لے، تے جے بڑنا اونچی کہہ دے اللہ قبول کر لے تو میں سمجھنا اے دے اندر جذبات اور محبت اور زیادہ بڑھ جاندی ہے۔ یا اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے سانو کل قیامت والے دن بغیر حساب تو اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ میں اشتہار تے نام پڑھے ہے، لکھے ہے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سیرت دا مطلب ہے
کہ نبی علیہ السلام دا کردار کی سی، نبی علیہ السلام دی زندگی دے رویے کی سن، غمی دے اندر، خوشی دے اندر، امیری دے اندر، غریبی دے اندر، پیغمبر علیہ السلام دا دن کیسا سی، آپ علیہ السلام دی رات کیسی سی، نبی علیہ السلام دی محبت دے انداز کی سن. یعنی انج سمجھ لو سیرت النبی دا من ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کردار کیسا سی. احباب گرامی قدر جے اسی تعصب دی اینک اتار کے نا یہ ذہن چو کٹ دیئے کہ میں وہابی ہاں، تو سنی ہے، فلاں دیوبندی ہے، میرا مسلک فلاں ہے، اگر اسی ذرا تعصب ایک سائیڈ تے رکھ کے نبی علیہ السلام دی سیرت تے غور کریے، سرکار پاک دے کردار تے غور کریے، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا اگر اسی سرکار دے کردار تے غور کر لئیے اللہ تبارک و تعالی سانو فرقہ وریت تو بچا کے اتفاق و اتحاد دی دولت عطا فرما دے. اتفاق ملتا ہے سرکار دی سیرت تے، سرکار دے کردار تے. یار مینوں ایماندار نہ دسو سمجھدار سیانے لوگ بیٹھے ہو جڑے مسئلے سرکار پاک نے اپنے کردار نہ حل کر چھڈے نے، جڑے مسئلے سرکار پاک نے اپنی سیرت نہ حل کر چھڈے نے، ایماندار نہ دسو انہاں تے دوبارہ لڑن دا کوئی تک بندا ہے؟ کوئی تک نہیں بنتا. جدو آپ نے جو مسئلے حل کر چھڑے نے پھر نویں سرے تو ہمیں جھگڑا پائیے، غلط فہمیاں پائیے، یہ عقل مند لوگاں دی دلیل نہیں. آئیے ہن میں تواڈے سامنے سرکار دا کردار بیان کراں، تین چیزاں بیان کراں گا. پہلی گل تے غور فرمانا، ذرا بہار پیدا کرو ہاں تاکہ پتہ چلے تانوں سونے نہ کنا پیار ہے. جناب محمد ماشاءاللہ بڑی محبت نہ درود پڑھیا جے. میں کتاب جو پتا کی پڑھیا حدیث دی شرح جو سرکار تے درود پڑھیا نیکی بھی ملدی ہے، گناہ بھی مٹدا ہے، جنت درجہ بھی بلند ہوندا ہے، اللہ رحمتاں بھی نازل کردا ہے. یاد رکھیا جے درود پاک دی کثرت دے نال اللہ لا علاج تو لا علاج بیماریاں تو شفا عطا فرما دیندا ہے. یار ساڈا ایہی جرم ہے نا، ایویں جوان بچیاں لے کے جوان بھیناں لے کے بابیاں کو جانا ہے، ملنگاں کو جانا ہے، درباراں مزاراں تے جانا ہے. اسی آنے ہاں دسو کیڑی نعمت آ جڑی درود پڑھیا نہیں ملدی، کیڑا خزانہ ہے جڑا درود پڑھیا نہیں ملدا، کیڑی رحمت ہے جڑی درود پڑھیا نہیں ملدی. اللہ اکبر کبیرہ. نبی کل کائنات دیاں درجنوں حدیثاں دا خلاصہ پتہ کی ہے؟ جڑا بندہ کثرت نہ نبی علیہ السلام تے درود پڑھدا ہے اللہ اپنی رحمتاں تے نعمتاں دے سارے خزانے اللہ اس بندے نو عطا فرما دیندے نے. درود شریف پڑھیا کرو کثرت محبت نال. میں 15-20 سال ہو گئے اللہ دا دین پڑھدیاں پڑھاندیاں مینوں ایک گل سمجھ آئی جے یاد رکھیا جے اللہ دی قسم جڑا درود شریف پڑھدا رہندا جے مالک دی کنڈ نہیں لگن دیندا. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے مختصر پڑھ لو یا درود ابراہیمی پڑھ لو، بڑی خیر دیندا جے اللہ پاک درود شریف پڑھن والے نو. ذرا بہار پیدا کرو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے 23 سالہ زندگی صحابہ دے سامنے گزاری ہے. آپ دی 23 سالہ جڑی زندگی ہے نا ایدہ نام ہے سیرت النبی، ایدہ نام ہے کردار نبی. آؤ ہاں آپ دے ذرا 23 سالہ مکی جڑا دور ہے ایتے بھی غور کریے، کم و بیش 13 سال دا. مدنی دا جڑا دور ہے مدنی دور دا 10 سالہ ایدے تے بھی غور کریے. 23 سالہ زندگی دے اندر مینوں دسو کیڑا دکھ ہے جڑا نبی علیہ السلام تے نہیں آیا، کیڑی پریشانی ہے جڑی سرکار تے نہیں آئی، کیڑی تکلیف ہے جڑی آپ علیہ السلام نو نہیں دیتی گئی. روحانی طور تے بھی ستایا گیا تے مل کے بولو جسمانی طور تے بھی ستایا گیا. نہ انہاں ظالمہ دن ویکھیا ہے، نہ انہاں ظالمہ رات ویکھی ہے، نہ انہاں ظالمہ اے ویکھیا ہے کہ نبی علیہ السلام دی بیٹی فوت ہوئی ہن تے باز آ جائیے، بیٹا فوت ہویا ہن تے باز آ جائیے. یار شریکہ برادری بڑے بڑے دشمن موقع ویکھ کے کس ویلے بلا جاندے نے، لیکن انہاں نے بڑے بڑے سرکار پاک نو دکھ دیتے. میں اے بھی کہاں تے مبالغہ نہیں، میرے علماء ذمہ داران تشریف فرمان ہے، اگر میں طالب علم اس گل نال بھی اشارہ کراں تے مبالغہ نہیں. یار دسو کیڑا دکھ ہے جڑا ساڈے پیغمبر نے نہیں اٹھایا، کیڑی پریشانی ہے جڑی آپ تے نہیں آئی. لیکن جاؤ آپ دی 23 سالہ سیرت دا مطالعہ کر کے ویکھ لو. ایماندار نہ دسو اے قرآن میرے ہاتھ وچ ہے، میں مسافر ہاں، میں با وضو ہاں، میں مسجد اندر بیٹھا، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا اسی میرے پیارے بھائیو غیر اللہ کو مدد کیوں نہیں مانگ دے؟ اسی حضرت علی نال پیار کرنے ہاں یا علی مدد دے نعرے کیوں نہیں لگان دے؟ اسی پیر
پیر عبد القادر جیلانی جڑے شیخ بغداد نے محدث بغداد نے پیر عبد القادر جیلانی نہ دلوں پیار کرنے ہیں جڑا پیر عبد القادر جیلانی دے بارے زبان دراز کرے میرے نزدیک وہ لانتی ہے بے ایمان ہے او دے ایمان اندر فرق ہے لیکن اسی یا غوث اعظم مدد دے نعرے کیوں نہیں لگاندے یعنی اسی جدوں بھی مدد مانگنے ہیں مشکل دے اندر مصیبت دے اندر کسی بھی اہم موقع تے صرف اللہ پاک دے کولوں مانگنے ہیں ایدی وجہ کی ہے اے قرآن میرے ہاتھ جے ذرا مل کے بولو نبی علیہ السلام نے 23 سالہ سیرت دے اندر کردار دے اندر زندگی دے اندر بڑی تو بڑی پریشانی اندر بھی مل کے بولو رب نو چھڑ کے کدی کسی غیر کو مدد منگی بولیا جنہ حضرت آدم کو مدد منگی حضرت عیسیٰ موسیٰ دے طفیل منگیا حضرت سلیمان یا حضرت داؤد دے واسطے وسیلے منگیا میرے پیارے بھائیو ساڈا اوہی عقیدہ ہے ساڈا اوہی منہج ہے ساڈا اوہی فکر ہے ساڈا اوہی انداز ہے ساڈا اوہی بول ہے ساڈا اوہی پیغام ہے جڑا پیغمبر علیہ السلام دی 23 سالہ سیرت چو ملے ہے آپ نے مشکل اندر جدوں بھی پکارے ہے رب نو پکارے ہے اللہ نو پکارے ہے چلو ایک میں دوسری بات تواڈے کولوں پوچھنا ذرا بہار پیدا کرو ہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور دے اندر صحابہ بیمار بھی ہوئے صحابہ دے جادو بھی ہوئے صحابہ نو نظر بد بھی ہوئی صحابہ مکروز بھی ہوئے اچھا صحابہ نو بیماریاں بھی آئیاں صحابہ دے بڑے بڑے نقصانات بھی ہوئے اے قرآن میرے ہاتھ جے میں اللہ دی عزت دی قسم چوک کے گل کہندا جے نبی پاک کول صحابہ اپنے دکھ لے کے آئے نبی علیہ السلام نے کسے صحابی نو کوئی چھلا دیتا کڑا دیتا دھاگا دیتا تویز دیتا آج ویکھ لو اسی بھی لوگاں نو یہی کہنے ہو میرے بھائیو انہاں چھلیاں جو کچھ نہیں ایک پاسے سیرت النبی ہے ایک پاسے میلاد مصطفیٰ ہے ولادت مصطفیٰ ہے شان مصطفیٰ ہے بھائیو اپنے غمی خوشی دی انداز وہی کرو جڑے سرکار پاک دے سن نے نبی علیہ السلام نے غیراں نو پکاریا بھی نہیں چھلا کڑا دیتا بھی نہیں اچھا ایک تیسری گل تے غور کرو ذرا بہار پہلے پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں بہار احساس تے کہنا کئیاں نو عادت ہوندی ہے لڑان دی غلط فہمیاں پیدا کر دے لو جی بھابی درود نہیں پڑھ دے فلانا درود نہیں پڑھ دا اللہ دی عزت دی قسم ہوئی لوگو درود میرا مسلک ہے اہل حدیث دی ابتدا بھی درود پاک ہے اہل حدیث دی انتہا بھی درود پاک ہے درود تو علاوہ ساڑھے کو ہے کی ہے لیکن ایویں لوگاں دے مغالتے نے میں بہار احساس تے کہنا پروگرام ختم ہو جائے نا ایک گل ضرور باہر جا کے کرے آجے کہ ایویں جھوٹ بول دے ہو آندے ہو بھابی درود نہیں پڑھ دے راتی بھابیاں دا مولوی آیا سی وہ جدوں درود دی گل کردا ہی پہلے آندا ہی بہار پیدا کر دے ہو سارے درود پڑھ دے سن اوے درود تے بھابیاں دی محفل دی بہار ہے یہ تے ساڈیاں کانفرنساں دی بہار ہے بہار پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیٹے فوت ہوئے بیٹیاں فوت ہوئیاں آپ دی بیوی فوت ہوئی آپ دے چاچا حضرت حمزہ شہید کر دیتے گئے شہدائے بدر نے بڑے بڑے پیارے صحابہ شہید ہوئے بیٹے فوت ہوئے بیٹیاں فوت ہوئیاں بیوی فوت ہوئی نبی علیہ السلام دے بڑے پیارے فوت ہوئے امان در نہ دسو نبی علیہ السلام نے کسے دی قبر تے بطور نشانی بطور یادگار کسے دی قبر تے کوئی دربار بنایا مزار بنایا کسے دی قبر نو پکا بنایا یار ساڑھی جماعت اللہ دے فضل دے نال بڑے بڑے اولیاء موجود نے بڑے بڑے محدثین موجود نے امام یحییٰ نورپوری امام یحییٰ عزیز میر محمدی موجود نے یحییٰ شرفپوری موجود نے امام عبد المنان نورپوری موجود نے اور اللہ دی عزت دی قسم ساڑھے کوڑ پیسے بھی موجود نے یہ کوئی نہیں کہ سانو کو سیمنٹ دی کمی ہے کوئی ٹان دی کمی ہے لیکن اے دے باوجود اسی قبرانو پکیاں کیوں نہیں بڑھاندے مل کے بولو 23 سالہ سیرت النبی دی اندر سانو کوئی ایک بھی قبر پکی نظر آؤندی اللہ دی قسم ہے قرآن میرے ہاتھ جے بخاری تو اٹھے کل بھی موجود ہے مسلم سیاستہ جاؤ پیغمبر دی ساری سیرت تسی اٹھا کے دیکھ لو کدھی بھی نبی پاک نے قبر نو پکیاں بنایا اسی قبر تے مجاور بن کے اس لیے نہیں بندے سانو سرکار نے منع کیتا ہے قبران تے دیوے اس لیے نہیں جلاندے نبی پاک نے منع کیتا ہے قبران دا طواف اس لیے نہیں کردے نبی پاک نے منع کیتا ہے یار ہن لڑن دا ویلا نہیں جے جھگڑن دا ویلا نہیں جے رب دا واسطہ دے کے کہنا ہندو اکٹھے ہو گئے عیسائی اکٹھے ہو گئے سکھ اکٹھے ہو گئے اے بالکل سانو آپس اندر لڑا کے نا خود فائدہ اٹھانا چاہندے جے ایسے مولوی دے شر تو بچو جڑا تانوں لڑاندا ہے آپس دے اندر غلط فہمیاں پیدا کر
کردا ہے. میں تے ایک اپنی صفائی پیش کر رہا اور نبی علیہ السلام دی سیرت پیش کر رہا. تین گلاں میں تواڈے سامنے کیتیاں نے. بند کمرے اندر نہیں, سی ڈی بن رہی ہے اور ذمہ داران تشریف فرماؤ. پیغمبر نے 23 سالہ سیرت دی اندر کسی نو پکاریا نہیں رب تو علاوہ. 23 سالہ سیرت دی اندر کوئی چھلا نہیں, کوئی کڑا نہیں, کوئی دھاگا نہیں. 23 سالہ سیرت دی اندر کوئی پکی قبر نہیں. جو پیغمبر دی 23 سالہ سیرت ہے, اللہ دی عزت دی قسم اوہی مسلک اہل حدیث. جو پیغمبر علیہ السلام دی 23 سالہ سیرت ہے. اور تسی کہو گے مولوی صاحب نہ نبی علیہ السلام نے کسی دے طفیل منگیا, نہ صدقے منگیا, نہ کسی غیر کو منگیا, نہ کوئی نبی پاک نے چھلا کڑا دیتا, نہ نبی علیہ السلام نے کوئی قبر پکی بنائی. پھر جدوں کوئی پریشانی ازمائش آ جاندی سی تے نبی علیہ السلام کردے کی سن؟ گل دی ونڈ بھی تے کرو نا, کوئی سوال دا جواب بھی تے دو نا. آئیے جڑی میں سورہ احزاب دی آیت پڑھی ہے نا, اس آیت دی روشنی اندر, سیرت النبی دی روشنی اندر جڑا کہ اشتہار تے لکھے ہے, اے دی روشنی اندر تانوں میں سوال دا جواب دینا. لیکن ذرا ایک باری گونج پا دیو تے بہار پیدا کر دیو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے قرآن کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے لوگوں تواڈے لئی نبی علیہ السلام دی سیرت بہترین نمونہ ہے. جڑا بندہ اللہ پاک دی ملاقات کرنا چاہتا ہے نبی علیہ السلام دی سیرت نو اپنا نمونہ بنائے, کردار نو نمونہ بنائے. صحیح البخاری دے اندر ایک میں واقعہ پڑھیا, نبی علیہ السلام سفر تے جا رہے ہیں. سفر تے جاندیاں جاندیاں نبی علیہ السلام نے آرام دا ارادہ فرمایا. توجہ میرے وال انج نبی علیہ السلام نے اپنی تلوار پاک نو, تلوار مبارک نو درخت دے نال لٹکایا. اللہ دے نبی علیہ السلام آرام فرما رہے ہیں تے نبی علیہ السلام دے صحابہ بیان کر دے نے, بلکہ خود نبی علیہ السلام بیان کر دے نے. اچانک میری اکھ کھلی ہے تے میں ویکھیا کہ دشمن نے انج میری تلوار نو پکڑیا ہے تے انج میرے تے تلوار تان کے مینوں کہہ رہے ہیں میں یمنعو کا منی. دسو اس تلوار دے وار تو مینوں تانوں کون بچائے گا؟ اس تلوار دے وار دے کولوں تسی کیویں بچو گے؟ نبی علیہ السلام نے اے نہیں فرمایا مینوں حضرت آدم بچان گے, اے نہیں فرمایا میں حضرت عیسیٰ دے موسیٰ دے طفیل بچ جاؤں گا, اے نہیں کیا میں حضرت نوح دے صدقے بچ جاؤں گا. نبی علیہ السلام تے کتنی بڑی مشکل ہے. دشمن تلوار لے کے کھڑا ہے, صحابی کوئی جاگدا نہیں, اللہ دے نبی اکیلے نے, پیغمبر دے ہاتھ اندر کچھ نہیں تے اے کہہ رہا ہے کیڑا بچائے گا؟ نبی علیہ السلام نے پورے یقین نہ فرمایا اللہ تیری تلوار دے وار تو بچائے گا تے مینوں میرا اللہ بچائے گا. ایک وری فرمایا, دو وری فرمایا. جدوں نبی علیہ السلام نے پورے یقین نہ اللہ فرمایا تے اے دے ہاتھ کمب گئے نے, اے دے ہاتھ چوں تلوار تھلے ڈگ گئی ہے. لوگوں دسنا میں چاہنا کوئی پریشانی آ جائے, کوئی مصیبت آ جائے, ذرا مل کے بولو پکارنا تے کنوں تے جدے بارے قرآن کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. نبی علیہ السلام نے اپنی وفات پاک تو پہلے صحیح ابن حبان اندر میں حدیث پاک پڑھی ہے صحیح سند دے نال. جامع اہل بیت ہی, پیغمبر علیہ السلام نے اہل بیت نو اکٹھیاں کیتا ہے. کون کہندا ہے کہ بھابی اہل بیت نو نہیں مندے, آل رسول دی گل نہیں کردے. پیغمبر نے اپنی بیٹی نو بلایا ہے, نبی علیہ السلام نے اپنی بیویاں نو بلایا تے اپنے رشتہ داراں نو بلایا ہے. جامع اہل بیت ہی, اپنے گھر والےاں نو نبی علیہ السلام نے اکٹھیاں فرمایا ہے. اکٹھیاں کر کے نبی علیہ السلام فرمان لگے ہو سکتا ہے میں دنیا تو چلا جاواں, میرے تو بعد اگر کوئی صدمہ آئے, کوئی پریشانی آئے. نبی علیہ السلام نے اے نہیں فرمایا کہ میری قبر دا کے طواف کرے آجے. نبی علیہ السلام نے اے نہیں آکھیا کہ میرے نا دی نظر و نیاز دے آجے. نبی علیہ السلام نے اے نہیں آکھیا آ تانوں میں چھلا دے چلاں پہن لے آجے. آپ نے اے نہیں فرمایا میں دھاگا دے کے چلاں پہن لے آجے. نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی پریشانی آ جائے, کوئی مصیبت آ جائے, ایک تانوں پڑھائی دے کے چلاں. اے پڑھائی پڑھنا تہاڈا کام ہے, تہاڈیاں پریشانیاں نو خوشیاں اندر بدل دینا رب العالمین دا کام ہے.
جڑی نبی علیہ السلام نے پڑھائی دی تھی اور سیرت النبی سننے والوں اسی ویکھ لو سیرت النبی دے جلسے دے اندر تانوں وہی پڑھائیاں دے رہے ہیں جڑیاں پڑھائیاں میرے پیغمبر نے اپنے اہل بیت نو دتیاں تے آپ نے فرمایا اگر میرے تو بعد پریشانی آ جائے تے تسی پڑھنا ہے اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا میرا داتا اللہ ہے میرا داتا اللہ ہے نہ میں کدی پہلے اللہ نہ شرک کیتا ہے تے نہ اس میں پریشانی چلا نہ غداری تے بے وفائی کرانگا او دے دردہ پیور مانگتا میں اپنے اللہ پاک دے کوئی مدد طلب کرنا میرے پیارے بھائیو فجر دی نماز تو بعد 7 دفعہ اور عصر دی نماز تو بعد 7 دفعہ یا مغرب دی نماز تو بعد 7 دفعہ جڑا اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا پڑھدا ہے اللہ پریشانیاں دور کردا ہے مصیبتاں دور کردا ہے سننے ابی داؤد اندر میں پڑھے ہیں نبی علیہ السلام جدوں پریشان ہو جاندے نا نبی علیہ السلام تے جدوں کوئی گھبراہٹ تاری ہو جاندی بے چینی ہو جاندی آپ پڑھ دے یا حیو یا قیوم برحمتک نستغیث یا حیو یا قیوم برحمتک نستغیث میرا جرم ہے نا میں نہ پیغمبر دیاں دعاواں پڑھیا کر میرا جرم ہے نا میں نہ پیغمبر دیاں حدیثاں تے عمل کریا کر میرا جرم ہے نا میں چھلیاں تو منع کرنا میں کڑیاں تو منع کرنا میں تاغیاں تو منع کرنا میں قبران دے شہیدے تو منع کرنا میں خیر اللہ دی نظر و نیاز تو منع کرنا اللہ دی عزت دی قسم رب دا قرآن منع کردا ہے میرے پیغمبر دی 23 سالہ سیرت منع کر دی ہے آئیے میں حضرت علی المرتضیٰ دا ایک واقعہ سنانا چاہنا اے میں مجمع الزوائد دی اندر حسن سند دے نال واقعہ پڑھے ہیں لیکن ذرا ایک دفعہ بہار پیدا کر دیو جناب محمد سارے نہیں بولے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سارے بولیا کرو انشاءاللہ گال اج میں نیڑیوں ختم کر دینی ہے سنو لوگو سیرت النبی دا جلسہ سننے والو بدر دا موقع سیدنا علی المرتضیٰ بیان کر دینے میں دشمنہ دے نال جنگ لڑدا پیاں جنگ لڑدیاں حضرت علی فرما دینے اچانک میں نا روگ پریا گیا تے میرے دل اندر گال آئی چھٹ ڈلی جنگ تے جا کے پتا کر نبی پاک علیہ السلام دی کی حالت ہے کہ نبی علیہ السلام دشمنہ دے گھیرے چ نہ آ گئے ہون کہ سرکار پاک نو دشمنہ نے زخمی نہ کر دیتا ہوئے کہ نبی علیہ السلام نو کوئی دکھ نہ پہنچا دیتا ہوئے سیدنا علی فرماندے نے فرجات ثم جئت فاذا هو ساجد یقول یا حی یا قیوم ولا یزید علیہما سیدنا علی المرتضیٰ فرماندے نے میں آیا میں نبی علیہ السلام نو لبدا جدو نبی علیہ السلام دے کول پہنچیا میں ویکھیا نبی علیہ السلام سجدے دی حالت اندر نے تے سجدہ رب نو کر رہے نے تے سجدے دی حالت اندر اللہ دے دو ہی نہ پڑھ دے جا رہے نے یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم زندہ رہنے والے زندگی دینے والے سنبھلنے والے سنبھالنے والے قائم رہنے والے قائم رکھنے والے سیدنا علی فرمانے نے میں کافی دیر کھڑا رہے ہیں نبی علیہ السلام شہیدے اندرے ہی پڑھی جا رہے ہیں یا حیو یا قیوم آنے پھر میں چلا گیا تے میں جا کے جنگ کردہ رہا تھوڑی دیر گزریے پھر رگ پرے آ گیا دل نے آکھیا علی جا کے سونے دی حالت دا پتا کر نبی علیہ السلام دی کی حالت ہے کتے کوئی دشمن نہ پیغمبر دے کول آ گیا ہوئے آندھنے میں تلوار چھڑی جنگ چھڑی نبی علیہ السلام دے کول لبدا میں آپ کول پہنچیا میں ویکھیا نبی علیہ السلام اسی جگہ دے سجدے پہنے تے اوہی بول پڑھ دے جا رہے نے یا حیو یا قیوم بیٹی بیمار ہو جائے تے پڑھیا کر بچہ بیمار ہو جائے تے پڑھیا کر کوئی شوگر کوئی کینسر کوئی پریشانی کو مرض آ جائے تے پڑھیا کر یا حیو یا قیوم لا الہ الا انتا یا حیو یا قیوم برحمتک استغیث آؤ لوگوں میں دسنا ہے چاہنا سیرت النبی دا معنی ہے کردار نبی سیرت النبی دا معنی ہے کہ نبی علیہ السلام نے غماں پریشانیاں کی کیتا ہے نہ میرے پیغمبر کسے دربار تے گئے نہ میرے پیغمبر نے کسے صحابی نو کوئی چھلا دے کڑا دیتا ہے نہ میرے پیغمبر نے کسے دے واسطے وسیلے منگے ہے آؤ لوگو جڑی گل تو انہوں میں دسنی چاہنا سیدنا علی المرتضیٰ میرے پیغمبر کو لائے آگے کہنے لگے سونیوں میں مقروضاں تے میری مدد کر دیو چاچے دا پت پرا بھی ہے دماد بھی ہے حضرت علی نے کہنے والو علی مشکل کشان ہے کہنے والو علی رزق تقسیم کر دینے اللہ دی عزت دی قسم جڑا مشکل کشا ہوئے مقروض نہیں جے ہو سکدا جڑا مشکل کشا ہوئے
وہ شہید نہیں جے ہو سکتا میرے علی المرتضیٰ نو ویکھ لو شہید کر دیتا گیا ہے ذرا گونج پا دیو جنوں خنجر لگ جائے جڑا زخمی ہو کے زمین تے گر جائے او محبوب خدا تے ہو سکتا ہے مشکل کشا نہیں ہو سکتا آندھنے جی حضرت نے قلعہ فتح کیتا ہے قلعہ فتح کیتا ہے فاتح خیبر نے میں نہ ٹھیک ہے کوئی شک نہیں فاتح خیبر نے اتھوں ہی کیا جاندہ ہے کرم اللہ وجہ نبی علیہ السلام نے آپ دیاں اکھاں چو لعاب لگایا ہے تے اللہ پاک نے شفا دیتی ہے آندھنے جی فاتح خیبر نے مشکل کشا نے میں نہ نہیں کدی کلے بے کے غور کریا کرو جدن خیبر دی فتح ادنی حضرت علی دیاں اکھاں خراب کیوں ہوئیاں نے ادنی نبی پاک نے لعاب کیوں لایا ہے ادنی تھک مبارک کیوں لایا ہے فتح خیبر والے دن اللہ پاک نے حضرت علی المرتضیٰ دیاں اکھاں خراب کیوں کیتیاں نے اللہ پاک نے دسیا جے دیاں اکھاں خراب ہو جان او محبوب خدا تے ہویا کردہ مشکل کشا نہیں ہویا کردہ مشکل کشا دیا اکھاں خراب نہیں جے ہوندیاں مشکل کشا نو خنجر نہیں جے لگ دے سیدنا علی فرماتے نے اللہ دے نبی مکروزہ میری مدد کر دے ہو یار تو جو مرول کرو ہاں نبی علیہ السلام نے دیکھو نا جے چھلے کڑے تاگے ہو جے کام کرنے کرانے ہوندے اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نالو زیادہ برکت علی ہستی کیڑی ہے نبی علیہ السلام نالو زیادہ مبارک ہستی کیڑی ہے اسی سرکار دے تبرکات نو ماننے یا میں بلوغ المرام اندر پڑھے ہیں جوامع مسانید اندر پڑھے ہیں ام سلمہ فرما دیا نے کہ میرے کو نبی علیہ السلام دے چند بال مبارک سن موئے مبارک سن مدینے دے اندر لوگ بیمار ہو جاندے جنہاں نو دعاواں نال شفا نہیں سی مل دی میں نبی علیہ السلام دے بال مبارک انج پانی اندر بگو دین دی او پانی مریض نو پلا دیتا جاندا اللہ پاک اپنی رحمت دے نال اس مریض نو شفا عطا فرما دیندا حضرت امام احمد بن حنبل دے بارے میں پڑھیا کون کہندا بھابی اماماں نو نہیں مندے اماماں دی گل نہیں کردے چوتھے امام احمد بن حنبل دے بارے میں حلیۃ الاولیاء دے اندر حلیۃ الاولیاء و طبقات الاصفیاء امام اصفہانی دی حسن درجے دی روایت ہے امام احمد بن حنبل کو نبی علیہ السلام دے چند بال مبارک نے تے کدی حضرت امام احمد بن حنبل اپنے بلاں تے رکھ دے نے تے کدی اپنی اکھاں نہ لاوندے نے تے امام صاحب بیان کردے نے جدوں میں بیمار ہو جاندا سرکار دے بال مبارک میں پانی چ بھگو کے پانی پی لیندا اللہ پاک مینوں شفا عطا کردا یار جس پیغمبر دے لعاب اندر بھی شفا ہے جس سرکار دے بال اندر بھی شفا ہی شفا ہے مل کے بولو اس پیغمبر نے کوئی کڑا دیتا سارے نہ بولے دھاگا دیتا ڈر دے کے اونجے چھلا دیتا اس نبی پاک نے اپنے دماد نو آکھیا میرے دماد علی پڑھیا کر جے مکروز ہیں تے پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک امن سوا آؤ لوگوں میں پیغمبر علیہ السلام دی سیرت دی گل کر رہے ہیں پیغمبر علیہ السلام نے جدوں بھی پکارے ہیں اللہ پاک نو پکارے ہیں نبی علیہ السلام نے جدوں بھی صحابہ نو جوڑے ہیں صبح شام دیاں دعاواں یاد کرو نبی علیہ السلام دے اذکار یاد کرو مدینے اندر بارش نہیں ہو رہی توجہ میرے بل سینہ جلدا ہے اور لوگ سیدھے سادے نے اللہ دی قسم ہے فرقہ واریت پتہ کیوں ہے میں طالب علم نے اللہ دے فضل نال جنہ غور کیتا ہے فرقہ واریت دی وجہ یہ ہے کہ اسی غور نہیں کردے تعصب دے نال اسی دیکھنے ہیں فرقہ واریت دی وجہ ہے کہ اسی خود نہیں پڑھ دے فرقہ واریت دی وجہ ہے اسی پیغمبر دی سیرت سے غور نہیں کر دے وگرنہ میرے پیارے بھائیو 23 سالہ سیرت دی اندر نہ کوئی دربار نظر آ رہے ہیں نہ مسار نظر آ رہے ہیں نہ چھلا نظر آ رہے ہیں نہ تاکہ نظر آ رہے ہیں نہ کسی دے صدقے طفیل کسی نو پکاریا جا رہے ہیں نبی علیہ السلام دے آندے جی فلانا نیری لے ہوندا ہے فلانا بارش پاوندا ہے فلانا بدل جا ہے نہ میرے پیارے بھائیو مدینے پاک اندر بارش نہیں ہو رہی تے میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو آکھیا میرے صحابہ میرا منبر جڑا مسجد نبی تو باہر کھلے میدان عیدگاہ دے اندر رکھ دیو صحابہ نے نبی علیہ السلام دا منبر رکھ دیتا اللہ دا واسطہ توجہ میرے وال حوالے دا میں ذمہ دار میں صحیح ابن حبان دیگر حدیث دیاں کتاباں اندر پڑھے ہیں نبی علیہ السلام نے فوعد الناس نبی علیہ السلام نے صحابہ نہ وعدہ کر لیا ہے نبی علیہ السلام اپنے منبر پاک تے جا کے جلوہ افروز ہو گئے نبی علیہ السلام نے فحمد اللہ وثنا علیہ اللہ دیاں تعریفاں کیتیاں تے اللہ دیاں ثناواں کیتیاں تعریف
तारीफां करदियां नबी अलैहिस्सलाम ने की फरमाया है? आपने फरमाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन ला इलाहा इल्लल्लाह यफ़अलु मा युरीद अल्लाहुम्मा अन्नका अंतल्लाह ला इलाहा इल्ला अंता अंतल गनिय्यु व नहनुल फुक़रा। अल्लाह तारीफां तेरियां ने, रहमान तू है, रहीम तू है, मालिक यौमिद्दीन तू है, इबादत तेरी, मदद तेरे कोलों। अल्लाह जो चाहना है करना है। अल्लाहुम्मा अंतल गनिय्यु व नहनुल फुक़रा। अल्लाह सोनिया तू गनी है ते असीं तेरे दर दे फकीर हां। मेरा अली फकीर भी आ गया, उस्मान फकीर भी आ गया, उमर फकीर भी आ गया, अबू बकर फकीर भी आ गया है। मैं तेरा नबी तेरे दर दा फकीर मैं भी आ गया। अल्लाह बारिश दे दे। क्यों? अल्लाह असी फकीरां ते तू कल्ला ही दस्तगीर है। अल्लाह बारिश दे दे, असी तेरे बुए दे फकीरां ते तू कल्ला ही दस्तगीर है। ओए लोगों मैं दसना है चाहना, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। नबी अलैहिस्सलाम ना प्यार कर दियो, फिर नबी अलैहिस्सलाम जैसा अकीदा बनाओ। नबी अलैहिस्सलाम नाल प्यार कर दियो ना, गमी खुशी दी अंदर जो अंदाज तुहाडे ते पैगंबर अलैहिस्सलाम दा ना वही इख्तियार करो। सरकार अलैहिस्सलाम सूरह फातिहा पढ़ दे, नबी अलैहिस्सलाम आयतुल कुर्सी पढ़ दे, नबी अलैहिस्सलाम सूरतुल बकरा खवातीम सूरतुल बकरा दी आखिरी दो आयतां पढ़ दे, आखिरी तीनों कुल पढ़ दे। यार बोर्ड दे बासियो अल्लाह दा वास्ता दे के कहना, मैनू 25 तो 30 मिनट हो गए ने तुहाडे नाल गुफ्तगू करदे आ, मैनू ईमानदारी दे नाल दसो क्या कोई एक जुमला भी रब दे कुरान तो बाहर पढ़े? एक जुमला भी पैगंबर दी सुन्नत और सही हदीस के खिलाफ पढ़े? या पैगंबर दी बात नू छोड़ के कोई हवाई बात, कोई किस्सा कहानी तुहाडे सामने बयान कीता है? ना ना, असीं आने अगर मुआशरे दे अंदरों फिरका वरीयत खत्म करना चाहते जे, अगर मुआशरे दे अंदर इत्तेफाक को इत्तेहाद चाहते जे, तो मिंबर पे बैठ के बयान करने वास्ते या रब दा कुरान काफी है या पैगंबर दा फरमान काफी है। मैं हाथ जोड़ के कहना, अहले हदीस ते सुन, बरेलवी ते सुन, देवबंदी ते सुन। अगर अपने मुआशरे चो फिरका वरीयत खत्म करना चाहना है, अपनी मस्जिद दे मौलवी नू पाबंद कर दे। मौलाना या रब दा कुरान बयान करो या पैगंबर दा फरमान बयान करो। इंशाअल्लाह जो मसाजिद दे अंदर रब दा कुरान बयान होएगा, पैगंबर दा फरमान बयान होएगा, अगले दिन दा सूरज बाद चो तुलू होएगा। अल्लाह फिरका वरीयत दा बुत तोड़ के तेनू इत्तेफाक को इत्तेहाद दा खजाना अता फरमा दे। इस गैर गुजरे दौर दे अंदर अहले हदीस सीरत नबी दी दावत देंदा। आओ लोगों मैं तुहाडे नाल पहली गल कर लईए, दूसरी गल जरा मेरी तवज्जो ना सुनिया जे। अल्लाह दा वास्ता दे के कहना, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। जे सोने नाल प्यार कर दियो ते अकीदा भी सोने जैसा बनाओ। दूसरी गल जरा तवज्जो ना सुनिया जे, जे नबी अलैहिस्सलाम नाल प्यार कर दियो ते फिर अपने दिल भी नबी अलैहिस्सलाम जैसे बनाओ। अपने दिलां च नरमी पैदा करो, अपने दिलां च प्यार पैदा करो, अपने दिलां च मोहब्बत पैदा करो। जरा मिल के बोलो, जेड़ा बंदा संग दिल है, बेरहम है, ओदा नबी पाक ना कोई ताल्लुक। सारे नहीं बोले नबी पाक ना कोई ताल्लुक। एक लत देख लोगे तजदा पढ़दा रहे, नेकियां करदा रहे, जे संग दिल ते बेरहम है, तेरा नबी अलैहिस्सलाम ना कोई ताल्लुक नहीं। साडे ते नबी अलैहिस्सलाम किड्डे रहम दिल सन। तवज्जो मेरे वाल, सिर्फ मैं दो गल्लां करके इजाजत चाहना। जरा बहार पैदा करो, हाँ जनाबे मोहम्मद। सारे नहीं बोले जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मदीना पाक दियां प्यारियां प्यारियां गलियां च जा रहे ने। लोग आंदे ने जी भाभी मदीने दी गल नहीं करदे, मदीने दी गल नहीं करदे। अल्लाह दी कसम मदीना मदीना क्यों ना करा। मदीना मेरी जिंद जान है, मदीना मेरा ईमान है, मदीने वर्गी मेरी अजान है। मैं मदीना मदीना क्यों ना करा। मदीने अंदर अल्लामा एहसान है ते मदीने अंदर मेरा सोना नबी सुल्तान है।
مدینے دیاں گلیاں سرکار جا رہے نے، چل دیاں نا اپنے قضائے حاجت دا ارادہ فرمایا تے ایک باغ دے اندر داخل ہو گئے. توجہ میرے بال صحابہ بیان کر دے نبی علیہ السلام باغ سے داخل ہوئے. باغ سے ایک اونٹ بجا ہے، وہ ٹکٹکی بن کے نبی علیہ السلام علیہ ویکھی جا رہے. حدیث دا متن پڑھ رہے ہیں، میں تخیلاتی خطاب دا قائل نہیں. ٹکٹکی بن کے ویکھی جا رہے ہیں تے نبی علیہ السلام نے انہوں ویکھی جا رہے نے. صحابہ بیان کر دے نے اونٹ نالے سونے دے چہرے دا دیدار کردا جا رہا ہے تے نالے زارو کے تار روئی جا رہا ہے. میں تے کہا کرنا پتہ نہیں سونے دے دیدار دا کسے نہ کدوں دا ترسیا ہے. تیرے نالوں تے اونٹ رحم دے لے جڑا سرکار نو ویکھ کے رو پیا ہے. تو نبی دی حدیث سن کے نبی دا فرمان سن کے تیری آنکھاں کدی نم نہیں ہویاں. نبی علیہ السلام نے ویکھیا کہ اونٹ مینوں ویکھی جا رہا ہے، روئی جا رہا ہے. حدیث دے لفظ سنیو فتقدم النبی صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام روندے اونٹ نو ویکھ کے اگے ودے. اونٹ رویا تے نبی نے کانڈ نہیں پھیری. اونٹ رویا تے نبی علیہ السلام نے رستہ نہیں بدلیا. اونٹ رویا، اونٹ جانور رویا تے نبی علیہ السلام اگے بدے. تو تے بہن روندی ہوئے تے رستہ چھڑ دینا ہے، بہن ماڑی ہوئے تے او دا رستہ بھول جانا ہے. تے مارداری نہیں کردا کیڑا دکھ کراں کیڑا نہ کراں. اونٹ رویا تے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام اگے بڑے فمسح ظفرا. نبی علیہ السلام دی کنڈ پٹی تے ہاتھ پھیری جا رہے نے. اوے بوڑ دے باسیو رب دا واسطہ میرا اگلا جملہ سنیا نے. صحابہ بیان کر دے نے نبی علیہ السلام اونٹ نو چپ کرائی جا رہے نے. انہی دیر تک نبی پاک نے ہاتھ نہیں چکیا جنی دیر تک اونٹ نے رونا بند نہیں کیتا. کادا عاشق ہے کادا محب ہے. تو کدی ماں نو چپ نہ کرائیں، باپ نو چپ نہ کرائیں، کمزور بھراواں نو چپ نہ کرائیں. اے چند دن پہلے ایک بدبخت نوجوان میرے کول آیا. او نا باپ اپنے بچے نو نال لے کے آیا سی. او دا ارادہ سی شیخ صاحب سمجھان کے چلو گوئے دے گوکل ٹکانے گل پے گی. اجے بابے نے گل کوئی نہیں کیتی تے بابا رو پیا کہ یہ مینوں پریشان کردا تے میں قاری صاحب دے سامنے آیا. اجے بابے نے گل نہیں کیتی رو پیا تے پتر ایڈا بدبخت ہے بابے دے بولن تو پہلے بول کے کہندا ہے شیخ صاحب پریشان نہ ہویا جے میرے پیو نو رون دی عادت پئی ہے. بدبختہ تینوں کدی خیر نہیں پینی. جے تو استاداں نو روانا ہے، وڈے بھراواں نو رلانا ہے، بڈھے باپ نو رلانا ہے، اس ماں نو رلانا ہے. اجے تو ماں دے پیٹ اندر سیں تیرے باپ نے تے اودوں دیاں امیداں لائیاں میرا پت جوان ہوئے گا، مینوں بہ کے اپنا میں بہ کے کھاواں گا تے میرا پت مینوں کھلائے گا، میرا پت مینوں بیت اللہ دے حج عمرے کرائے گا. اج اس باپ نو تو کر کے بلانا ہے، گل گل تے انہوں بے عزت کرنا ہے تے انا انہوں پتہ کوئی نہیں. خیر میرے نبی علیہ السلام اگے ودے انہی دیر تک ہاتھ نہیں چکیا جنہی دیر تک رونا نے بند نہیں کیتا. پھر نبی علیہ السلام نے فرمایا من رب حاضل جمل. صحابہ سونٹ دا مالک کیڑا ہے؟ ایک اونے دا مالک ہے. فجاء فتم من الانصار. ایک نوجوان انصاری صحابی آیا کہندا اللہ دے رسول میں دا مالک ہاں. سنو بوڑ دے باسیو جڑی گل میرے نبی پاک نے کیتی ہے. آقا فرماندے نے اللہ تتاکی فی ہذہ البہیمہ تدیعہ و تدعبہ تجیعہ و تدعبہ. آپ نے فرمایا میرے صحابی اس جانور دے معاملے اندر اللہ کولوں کیوں نہیں ڈردا؟ انہیں تیری مینوں شکایت لائی ہے. آندا اللہ دے نبی جی صحابی تہاڈا ہے لیکن میرے تے ظلم کردا ہے. آپ نے فرمایا میرے صحابی اے دے معاملے اندر اللہ کو ڈر جا، کل قیامت والے دن تیرے کو اے دے بارے بھی سوال کیتا جائے گا. جے اونٹ دے بارے سوال کیتا جانا ہی تے پھر بڑھے باپ دے بارے بھی پوچھیا جانا ہی، ماں دے بارے بھی پوچھیا جانا ہے. یار جنہاں نے سرکار دی سیرت سے عمل کیتا ہے نا لم یحجا ابو ہریرہ تا حتی ماتت امہ. میں صحیح مسلم دے اندر پڑھیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حج دیاں حدیثاں بیان کر دینے تے آندے نے میرا بڑا دل کردا سی میں بیت اللہ دا حج کراں پر میرے گھر چ بڈھی ماں سی. جدوں بھی حج دا ارادہ کردا سا دل چ گل آوندی سی میں تے حج نو ٹر جاں گا. صبح امی نو ناشتہ کون دوے گا، دوپہر دا کھانا کون دوے گا، شام دی روٹی ماں نو کون دوے گا. حضرت ابو ہریرہ فرماندے نے جنہی دیر تک میرے بھوئے تے میری معذور ماں زندہ رہی ہے میں بیت اللہ دا حج بھی نہیں کیتا. تو چونکاں چرستیاں عیاشاں بدماشاں نہ پھر کے بڈھے باپ نو پریشان کریں، بڈھی ماں نو پریشان کریں. لوگو جے دا عقیدہ سرکار جیسا نہیں، او دا نبی پاک نہ کوئی تعلق نہیں. تے مل کے بولو جڑا بندہ رحم دل نہیں، سنگ دل بندے دا نبی پاک نہ کوئی تعلق. رحم دل بن جاؤ، رحم دل انسان بن جاؤ. دیکھ لو پھر میں تہاڈے نال کہ بھی گل کراں نبی علیہ السلام دے نا صحابہ بھی موجود سن تے نبی پاک بھی موجود سن تے صحابہ بھی نے نبی پاک بھی نے. مل کے بولو اونٹ نے شکایت صحابہ نو لائی، نبی علیہ السلام نو لائی ہے.
تے پنڈ بوڑ چونے پیغام پتا کی کلے ہے کسے بھی مسئلے چ اختلاف ہو جائے تے شکایت اللہ دے نبی نو لائی دیئے تے مسئلہ حدیث تو لبی دائے فیصلہ نبی علیہ السلام کو کروائی دائے آئیے لوگوں میں دشنا ہے چاہنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا آخری آئیے اس حوالے نہ جڑی میں گل کرنی چاہنا پہلی گل میں کیتی ہے نبی علیہ السلام نال تعلق کوئی دا جے جڑا عقیدہ نبی پاک جیسا جے تے جڑا اج بھی اپنی گڈی نہ کالے رنگ دی ٹاکی بنی پھردا ہے رکشے دے نال جُتی بنی پھردا ہے گھر دی چھاتے نے الٹی ہانڈی لٹکائی آندا نظرے بد نہیں لگدی اے تے عرب دے بدواں والیاں جاہلانہ حرکتاں کرنا ہے درود کیوں نہیں پڑھدا آیت الکرسی کیوں نہیں پڑھدا دس کیڑا غم ہے جڑا درود نہ دور نہ ہوے آیت الکرسی نہ دور نہ ہوئے اوے خواتیم سورۃ البقرہ سورۃ البقرہ دیا آخری دو ایتاں نو میرے پیغمبر نے نور آکھیا ہے چراغ آکھیا ہے روشنی آکھیا ہے فرمایا جس گھر دے اندر مسلسل سورۃ البقرہ دیا آخری دو آیات پڑھیاں جان اللہ قیامت تک اس گھر نو جادو تو نظر بد تو بچا لیندا ہے اسی یہ دعوت دینے ہیں لوگوں خواتیم سورۃ البقرہ محفظتین پڑھیا کر درود پاک پڑھیا کر آیت الکرسی پڑھیا کر سورۃ الفاتحہ پڑھیا کر تو اپنے آپ نو تاڑیاں دے حوالے کر دیتا ہے بابیاں دے حوالے کر دیتا ہے ملنگاں دے حوالے کر دیتا ہے کدی کسے ڈرتے کدی کسے ڈرتے پھر جوان بچیاں نو لے کے جاننا ہے اللہ دی قسم میرا سینہ جلد ہے جدو مسلمانہ دی جوان بچی غیر محرم بابے دے ہاتھ تے حق تک کیوں دے کلو اپنی پریشانیاں دا حل پوچھ دیئے آؤ لوگوں میں دعوت فکر دینی چاہنا جے پیغمبر نال پیار کر دے جے عقیدہ پیغمبر جیسا جے پیغمبر نال پیار کر دے جے رحم دل انسان بن جاؤ تو ہڈے پیغمبر نے تے جانوراں تے رحم کیتا ہے آخری گل تے ذرا غور فرمانا جناب محمد لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا نبی علیہ السلام نے صحابہ جا رہے ہیں توجہ میرے بال چل دیا نبی علیہ السلام اپنے صحابہ لے کے ایک جگہ تے بہ گئے جو نبی صاحب بیٹھے نا ایک صحابی بھی چوٹھیا دور جا کے ایک گھونسلے چوں آلنے چوں پرندیاں دے بچے لے کے آ گیا توجہ میرے وال نبی علیہ السلام دے صحابہ بھی بیٹھے نے نبی علیہ السلام بھی بیٹھے نے وہ جس پرندے دے بچے اٹھائے نا وہ پھڑ پھڑاندا منڈلاندا آ رہا ہے صحابہ بھی بیٹھے نے نبی پاک بھی بیٹھے نے بوڑ دے باسیو توجہ میرے وال پرندہ آ رہا ہے انسان نہیں آ رہا صحابی نہیں آ رہا پرندہ آ رہا ہے صحابہ بھی بیٹھے نے نبی پاک بھی بیٹھے نے حوالے دا میں ذمہ دار درجنوں صحابہ چوں پرندے نے اللہ دے نبی پاک نو لب لیا ہے تے میں حدیث اندر پڑھیا تو رفرفو علی رأس رسول اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سر تے آ کے انہیں چکر لگانا شروع کر دیتا ہے پرندہ بھی آیا ہے تے نبی علیہ السلام کو آیا اپنی مشکل پریشانی واسطے حل ملنا تے نبی علیہ السلام نے دا کوئی حل دینا ہے نبی علیہ السلام دے سر تے آ کے منڈلایا ہے میں حدیث پاک اندر پڑھیا ہے نبی علیہ السلام نے ویکھیا ہے اج بھی میں اپنے بچیاں نو کہنا میرے بیٹیو میرا دل کردا ہے یورپ دے سارے ماہر نفسیات میں نبی پاک دی جُتی تو قربان کر دیاں ساڈے نبی پاک نے تے پرندیاں دا دکھ بھی سمجھیا ہے نبی علیہ السلام تے پرندیاں دی پریشانی بھی سمجھیے نبی علیہ السلام کہنے لگے میرے صحابہ انہوں کنے پریشان کیتا ہے ایک صحابی کہنے لگے اوڑا فلاں صحابی بیٹھا ہے نا اللہ دے نبی انہیں دے بچے اٹھائے نے تے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے دے بچے واپس کر دیو اے دے حق واپس کر دیو پرندہ بھی بے چین ہوئے تے میں اللہ دے نبی کو ویکھیا نہیں جاندا تو ماں نو بے چین کرنا ہے بڑے بھائی نو کرنا ہے اساتذہ نو کرنا ہے نیک لوگاں نو کرنا ہے تو اٹھے نبی پاک نے دے پرندیاں دے حق بھی واپس کیتے نے بھیناں دے حق مار کے بیٹھا ہے تیاں دے حق مار کے بیٹھا ہے جان لگا گوٹھے جڑے لوا لینا بھیناں دے کولوں ایک بڑی گل مشہور کیتی بھین نے چھڑ دیتا بھین نے چھڑ دیتا بھین نے حصہ چھڑ دیتا میں کدی نہیں سنیا کہ بھرا نے حصہ چھڑ دیتا کہ جدوں چھڑ دی ہے بھین ہی چھڑ دی اللہ دی قسمیں بھیناں ڈرائیاں نے ہسن والی گل نہیں جے دکھ جے بھیناں ڈرائیاں نے بھین نو پتہ ہے جے بھرا کوئی حصہ منگیا انہیں کہنا کیڑے منہ تے میرے بوئے تے آئی ہیں
जे भरा समझदी हुंदी ते मेरे को हिस्सा ते ना मंगदी। हथ जोड़ के कहना वीरो सीरत नबी सुनने वाले हो, हथ जोड़ के भैणां दे हक वापस कर दो। लखां दे जेज भी देंदे हो, जेज देना भैणां दे हक नहीं जे माफ हुंदे। भैणां नूं हक दे दिओ, धीआं नूं हक दे दिओ, जायदाद दे दिओ, विरासत दे दिओ। तुहाडे नबी पाक ने ते परिंदियां दे हक भी वापस कीते ने। असीं वेख लो अपनियां दे हक मार के बैठे हां। अहबाबे गिरामी कदर मैं दसना है चाहना, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। फिर मैं क्यों ना कवां जी सोना जदों बोले कन्ना विच रस घोलदा। कौन कहंदा भाभी नबी पाक दी नात नहीं पढ़दे, नात पढ़िया कर, नात पढ़िया कर। सोना जदों बोले कन्ना विच रस घोलदा, सोने दी शान विच रब दा कुरान बोलदा। ओना जिहा सोना बेमिसाल कोई नहीं, ओना जी शहद वर्गी मिठड़ी जुबान कोई नहीं, गुलाब भी नहीं आप दे पसीने नाल दा, गुलाब भी नहीं आप दे पसीने नाल दा। शहरां विचों शहर कोई नहीं जे मदीने नाल दा। मुअज्जन हज़ारां पर बिलाल कोई नहीं, आका दी ते जग विच मिसाल कोई नहीं। इंशाअल्लाह जिंदगी रही, बाकी गुफ्तगू फिर होएगी। अल्लाह दे हुजूर दुआ है, जो सुनया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। जी इंशाअल्लाह इंशाअल्लाह। जामिया मोहम्मद बिन इस्माइल अल बुखारी पूए असल जिला कसूर अंदर 28 अप्रैल को तकरीब सही बुखारी हो रही है। हजरत कारी साहब तशरीफ फरमान है, जिहदे अंदर सैयद सफ्तान शाह साहब नकवी, अब्दुल रज़ाक साजिद साहब, अब्दुस्तार हम्माद साहब, यूसुफ कसूरी साहब और अब्दुलसलाम पुटवी साहब। और इंशाअल्लाह अल्लाह दी तौफीक दे नाल, अल्लाह दे फजल दे नाल मैं भी इस प्रोग्राम दे अंदर शिरकत दी सआदत हासिल करांगा। सारे साथी जामिया मोहम्मद बिन इस्माइल अल बुखारी बुए असल 28 अप्रैल बरोज हफ्ता अच्छी तरह याद कर लो। सारे साथियों ते पहुंचो और इन प्रोग्रामां नूं जीनत बख्शो। अल्लाह दे हुजूर दुआ है, जो सुनया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। मैं समझना जो मैं गुफ्तगू कीती है सीडी भी हासिल करो, बार बार इहदे ते गौर करो मेरे भाईओ। किसी ने कब्र च नाल नहीं जे जाना, होने वर्गा नहीं तो समझो जिंदगी बर्बाद है, ते जे दिल नरम नहीं जे ना फिर भी समझ लो जिंदगी बर्बाद है। दुआ करो जो सुने अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। दुआ कर दे खब्बे सज्जे ना वेख्या करो, जेड़े कभी थल्ले वेंदे हो, कभी उत्ते वेंदे हो, कभी खब्बे सज्जे वेंदे हो, उन्हां नूं अल्लाह कदी नहीं जे कुछ दिंदा। जदों भी दुआ करो ना हथ चुक के ही क्या करो, मालका सब नालों ज्यादा वड्डा पापी मैं हां, मैनू लगता सब नूं माफी मिल जानी है तो मैं ही पिछे रह जाना है। आज जीन कसारी नाल हाथ चुको, यकीन ना चुके हाथ अल्लाह पाक खाली नहीं लुटांदा। दुआ करो अल्लाह पाक साडे आज इस प्रोग्राम नूं कबूल फरमाए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर व ला हौला व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अल्लाहुम्मा इन्ना नसअलुका बि अन्ना नशहदु अन्नका अंतल्लाह ला इलाहा इल्ला अंतल अहद अस्समदुल लज़ी लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। ऐ मेरे अल्लाह जिन्हां हाथ उठाए ने इन्हां नूं ज़मज़म पिया ते रज रज पिया। या अल्लाह जे चज नाल आमीन नहीं कहंदे ते फिर भी पिया। अल्लाह इन्होंने मक्के सद के जमजम पिया, अल्लाह इन्होंने मदीने सद के जमजम पिया। अल्लाह सानू मक्के मदीने दा राही बना। अल्लाह मेरे प्यारे भाई अब्दुल अहद मुहम्मदी साहब, हाफिज अहमद अली साहब, दीगर मेरे बुजुर्ग, अल्लाह इन्हां सब दियां मेहनतां कबूल फरमा, इन्हां दा आना कबूल फरमा, उलमा दा सुनाना कबूल फरमा, अज दा प्रोग्राम सदका जारिया फरमा। ऐ मेरे अल्लाह मेरी भी तबीयत अलील है, अपनी रहमत दे नाल शिफा अता फरमा, और भी जितने बीमार ने अल्लाह शिफा अता फरमा। इज्जत वाले अल्लाह सारी जिंदगी किसी दा मुहताज ना करी, किसी महल्लेदार दा मुहताज ना करी, किसी पिंड वाले दा मुहताज ना करी। अल्लाह शरीका बरादरी च किसी दा मुहताज ना करी। अल्लाह तेरे बूहे दे मंगते, तेरे बूहे दे सवालियां अल्लाह सारियां जरूरतां अपनी रहमत ना पूरियां फरमा।
اللہ ساڑھے تے اپنا کرم و فضل فرما، توحید دی سمجھ عطا فرما، اللہ سونے ورگا عقیدہ بناؤنے دی توفیق عطا فرما، اللہ سونے سن نرم دل انسان بنا، عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما، اللہ انہاں جو جنہ دے پیارے فوت ہو گئے نے جنت اعلیٰ مقام عطا فرما، اللہ جڑے زندہ نے پریشان نے بیمار نے اللہ آسانیاں فرما، اس مسجد نو قیامت تک آباد فرما، ایدیاں رونقاں دبالا فرما، اللہ سونے فلسطین دی مدد فرما، کشمیر دی مدد فرما، شام دی مدد فرما، اسرائیل دا ستیہ ناش فرما، کشمیر دے ہندوان دے شر تو محفوظ فرما، اللہ ساڑھے ملک پاکستان اہل پاکستان ساڑھی فوج اللہ سب دی حفاظت فرما، سانو عقیدہ توحیدی سمجھ عطا فرما، اللہ ساڑھے دلانو نرم فرما، اللہ ساڑھا ایدہ پروگرام قبول فرما، اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے، اللہ جڑے کاروبار والوں پریشان نہیں عزت والی روٹی دے دے، اللہ سونیا تیرے در تو علاوہ در کوئی نہیں، تیرے کر تو علاوہ کر کوئی نہیں، اللہ ساڑھیاں دعاواں قبول کا، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے، مال کا دل بڑا کردہ ہے جدو موت آئے دے وجودی حالت موت دیں، اللہ جدو موت آئے جنت دے بوئے بہا دی، اللہ موت آئے دے فرشتیاں دی سلامی دے دی، جہنم تو بچا کے جنت نصیب کریں، یا عزیز یا غفار ادخلنا الجنت مع الابرار، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علیہ وسلم۔